بسم اللہ الرحمن الرحیم لو کان فیہما آلہۃ الا اللہ لفسدتا فسبحان اللہ رب العرش فسبحان اللہ رب العرش عما یصفون۔ سامعین محترم، حمد و ثنا تعریف دے لائق اللہ وحدہ لا شریک دی ذات پاک ہے، جس ذات مقدس نے ساری کائنات نو تنہا بنایا اور اکیلا ہی اس دا نظام چلا رہا ہے۔ اس کائنات دے بنان اندر اور اس دا نظام چلان اندر کوئی اللہ دا شریک اور حصے دار نہیں۔ لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء، حبیب خدا، خیر الورا، شافی روز جزا، احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے اللہ والو، قرآن پاک دے 17ویں سپارے سورۃ الانبیاء دی جس آیت مبارکہ دی تلاوت تساں احباب نے اس وقت میری گناہگار زبان دے وچوں سماعت فرمائی۔ اس آیت معظمہ دے اندر اللہ دی ذات نے اپنی توحید دا، اپنی وحدانیت دا مسئلہ بیان فرمایا ہے۔ عقیدہ توحید اے اللہ دی بہت بڑی نعمت اور اللہ دا بہت بڑا احسان ہے۔ انتہائی خوش قسمت ہے او بندہ جنہوں اللہ اپنی توحید دی سمجھ اور نعمت عطا فرماتے، اور اسی طرح انتہائی بد نصیب و انسان ہے جنہیں 50 60 70 سال دی زندگی گزار کے تے اپنے خالق حقیقی دی صحیح معنی اندر پیشان ہی نہیں کی۔ عقیدہ توحید اللہ دی اتنی بڑی نعمت ہے، جس انسان کو یہ میسر آ جائے وہ عمل تھوڑا جہا کرتا ہے، اللہ ثواب بہت زیادہ عطا کر دینے۔ لیکن مشرک بندہ اگرچہ بہت بڑا عمل بھی کر لے، اللہ مکھی دے پر دے برابر بھی اس نو اجر و ثواب عطا نہیں کرتے۔ صحیح بخاری شریف اندر حدیث پاک موجود ہے، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جیڑا بندہ
ایمان والا توحید والا اس زمین تے اللہ دا گھر بنا دے، اللہ جنت دے وچ او دا محل تیار فرما دیندے نے۔ اے ہے توحید والا۔ پھر آپ نے کوئی قید نہیں لائی کہ او مسجد کنے مرلیاں دی ہوئے، کنیاں کنالاں دی ہوئے، او دے اندر ماربل پتھر قالین ساریاں سہولتاں ہون، کوئی قید نہیں لائی۔ چھوٹا جہا اللہ دا گھر کوئی سادہ جہا بنا دے تو آپ نے سچی زبان چو فرمایا صحیح بخاری شریف دے اندر اللہ جنت دے وچ او دا محل بنا دیندے۔ دوسرے پاسے ایسا بندہ جہدے کول عقیدہ توحید نہیں، اللہ دی ذات دی اونوں پہچان نہیں، اللہ دی وحدانیت نو تسلیم نہیں کردا، عام مسجد بنانا تے دور دی گل ہے، او اللہ دا گھر بیت اللہ بھی بنا دے تے اللہ دے دربار چو اونوں کوئی اجر و ثواب نہیں ملے گا۔ تو انہوں یاد ہے نا، مکے والیاں بیت اللہ بنایا اور اس قدر دیانتداری دے نال انہاں نے پلاننگ کیتی، پروگرام بنایا کہ بیت اللہ دی تعمیر اندر ایک پیسہ بھی حرام کمائی دا نہیں لانا، حلال اور جائز طریقے دی کمائی دے نال ہی بیت اللہ نو بنانا ہے۔ اور پھر انہاں اس بات تے عمل بھی کیتا، چندہ جمع کیتا، سرمایہ اکٹھا کیتا حلال کمائی دے وچوں، سارے پیسیاں دا ایسٹیمیٹ لایا تو بیت اللہ شریف دی چوڑائی لمبائی اے دی عمارت دا اندازہ کیتا تے انہاں نو سمجھ آئی کہ پیسے تھوڑے نے، عمارت زیادہ ہے۔ تے اے نہیں سوچیا کہ چلو تھوڑے جے پیسے پا کے تے عمارت مکمل کر لئیے، آندے نے جننے پیسے نے اونا ہی اللہ دا گھر بنا دئیے، جیڑی جگہ بچ جائے گی انہوں سائڈ تے کر دیاں گے۔ جیڑے خوش نصیب گئے نے حج عمرے واسطے انہوں نے پتہ ہے، جیڑے نہیں گئے اللہ انہوں نے بھی توفیق عطا فرمائے، جیڑے گئے نے اللہ انہوں نے دوبارہ بھی لے جائے۔ حتیم والا حصہ جدو ابراہیم علیہ السلام نے کعبۃ اللہ نو بنایا سی تے اے بیت اللہ دی عمارت دے وچ داخل سی، لیکن مکے والیاں کولوں حلال کمائی دے پیسے تھوڑ گئے، انہاں حتیم والا حصہ باہر رکھ کے چھوٹی عمارت بنا دیتی، لیکن ارادہ اے کیتا کہ بیت اللہ دی تعمیر وچ حرام دا پیسہ نہیں لانا۔ ہن تسی اندازہ فرماؤ اینی دیانتداری دے نال انہاں بیت اللہ بنایا، لیکن انہاں کول عقیدہ توحید نہیں۔ اے عمل انہاں دے کسے کام آیا؟ اللہ دے قرآن نے واضح الفاظ کیا وَلَوْ أَشْرَكُوا لَحَبِطَ عَنْهُمْ مَا كَانُوا يَعْمَلُونَ، فرمایا میرے نبی تے لوگاں نو توحید دسن واسطے آئے نے، خدا نہ خواستہ اگر کسی رسول اور پیغمبر کولوں بھی ایسا عمل ہو جاندہ، اللہ فرماندے نے ساری زندگی دے اعمال ضائع اور برباد کر دیندے۔ یعنی مشرکین دے اعمال تباہ و برباد نے، اللہ دے ہاں انہاں نو اجر و ثواب نہیں ملنا۔ اور دوسری حدیث پاک بخاری شریف دے وچوں سن لینا، آپ نے فرمایا مواحد بندہ ایک کھجور اللہ دے رستے صدقہ کر دے، اللہ انہوں پہاڑ دے برابر اجر و ثواب عطا کر دیں۔ اتنی عظیم نعمت عقیدہ توحید، دعا کرو اللہ سانو سارے نو پکا سچا مواحد بنا دے، اللہ اپنی توحید دی صحیح سمجھ عطا فرما دے، اور توحید دے ہوتے اللہ سانو پھر اخلاص اور ہمیشہ او دے ہوتے قائم اور دائم فرما دے۔ توحید دا سادہ الفاظ دے اندر معنی اے وے کہ اللہ اپنی ذات، اپنی صفات اور عبادت دے لائق وحدہ لا شریک ہے، اللہ دی ذات نال بھی شریک کوئی نہیں، صفتہ اندر بھی شریک کوئی نہیں، اور عبادت دے اندر بھی اللہ دا شریک یہ ہے عقیدہ توحید۔ ہر اللہ دے نبی نے
ਇਹੋ ਦਾਵਤ اور پیغام اپنی قوم اور اپنی امت نو سنایا ہے۔ اور خالق کائنات نے اپنے قرآن دے اندر اس مسئلے نو بڑی وضاحت دے نال بیان فرمایا ہے۔ کتے اللہ دی ذات نے مثالاں دے دے کے مسئلہ سمجھایا ہے، کتے قیامت نو کوئی بندہ اے نہ آکھے یا اللہ میں نو گل دی سمجھ ہی نہیں سی آئی، مثالاں دے کے اللہ دی ذات نے سمجھایا ہے۔ سنو ذرا اللہ دا قرآن، ایمان تازہ فرما لو اور مسئلہ توحید سمجھ کے لے جو۔ اللہ دا قرآن سپارہ 2 اور سورت البقرہ دے اندر اللہ دی ذات نے اعلان فرمایا ہے۔ خالق کائنات فرماندے نے وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ۔ اللہ فرماندے نے اے پوری دنیا دے لوگو، وَإِلَٰهُكُمْ تواڈا سب دا الہ، قوم دی ضمیر ایسی ہے جدے وچوں کوئی بھی باہر نہیں، کوئی عرب وچ رہن والا ہے یا عجم وچ رہن والا ہے، مشرق وچ رہن والا ہے یا مغرب وچ رہن والا ہے، شمال و جنوب دا باسی ہوئے، ساری کائنات دے لوگاں نو اللہ اعلان فرماندے نے وَإِلَٰهُكُمْ اے پوری دنیا دے لوگو تواڈا سب دا الہ، وَإِلَٰهُكُمْ تواڈا سب دا مشکل کشاد، وَإِلَٰهُكُمْ تواڈا سب دا حاجت روا، الہ واحد کلہ یہ لا الہ او دے سوا الہ کوئی نہیں، لا الہ اللہ تو سوا کوئی مشکل کشا نہیں، لا الہ اللہ دی ذات تو علاوہ کوئی حاجت روا نہیں، لا الہ اللہ دی ذات تو علاوہ کوئی بیٹیاں بیٹے عطا کرنے والا نہیں، لا الہ اللہ دی ذات تو علاوہ کوئی بیماراں نو شفا عطا کرنے والا نہیں، لا الہ اللہ دی ذات تو علاوہ کوئی رزق عطا کرنے والا نہیں، لا الہ اللہ دی ذات تو علاوہ کوئی ڈبیاں بننے لون والا نہیں، لا الہ اللہ دی ذات تو علاوہ کوئی بگڑے کم سنوارن والا نہیں، الا هو الرحمن الرحیم۔ فرمایا اے سارے کام کردہ ہے تے کلہ ہی رحمان اور رحیم کردہ ہے، اللہ تو سوائے کام کوئی نہیں کر سکتا۔ آئیے اللہ دا قرآن ہن 17واں سپارہ سماعت فرمانا۔ خالق کائنات اعلان فرما رہے نے، اللہ فرمان دے نے لو کان فیہما آلہۃ الا اللہ، فرمایا دنیا دے لوگوں اس بات تے غور کر لو، اگر اللہ دی ذات تو علاوہ زمین و آسمان دا نظام چلان والے زیادہ الہ ہندے لفسدتا، اے نظام چل سکدا نہیں سی چل سکتا۔ اگر یہ نظام صحیح چل رہا ہے، رات اپنے وقت تے آ رہی ہے، دن اپنے ٹائم تے آ رہا ہے، سردی اپنے وقت متعین تے آ رہی ہے اور گرمی اپنے وقت متعین تے آ رہی ہے، فرمایا پھر جان لو اور سمجھ لو اس کائنات دے نظام نو چلان والے بہتے نہیں، بہتے ہندے نظام چلنا نہیں سی، اگر یہ نظام صحیح چل رہا ہے انہوں چلان والا کلہ ہی ہے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم مکے دی سرزمین تے مکے دے رہن والیاں اے ہوئی مسئلہ سنا رہے نے، اے ہوئی مسئلہ سمجھا رہے نے۔ سیرت دی معتبر کتاب رحمۃ للعالمین جس دے مصنف قاضی سلیمان منصور پوری رحمت اللہ علیہ نے اس واقعہ نو درج فرمایا ہے۔
میرے پاک پیغمبر علیہ السلام مکے دے بازاراں اندر، مکے دے چوکاں اندر، مکے دیاں منڈیاں دے اندر آپ اعلان کر دینے، یا ایھا الناس قولوا لا الہ الا اللہ۔ میرے آقا فرماندے اے مکے والیو، اے 360 جڑے تساں بنائے نے انہاں نو چھڈ دیو، اے کچھ نہیں کر سکدے، بس اینا کہہ دیو لا الہ الا اللہ تفلحو۔ آقا فرماندے نے اللہ کامیابیاں عطا فرما دین گے، اللہ دنیا اندر بھی عزت عطا فرمان گے تے کل قیامت نو جنت دا وارث بنا دین گے۔ لیکن قسمت اور نصیب اپنے اپنے۔ آپ دا سکا چاچا ابو لہب اے جناب زمین تو پتھر پھڑدا ہے تے میرے پاک پیغمبر علیہ السلام دی کمر مبارک تے ماردا ہے، پتھر ماری جا رہا ہے، نالے اعلان کردا ہے اے مکے دے لوکو لا تصدقو، اے دے آکھے نہ لگیا جے، اے دا کہنا من کے اپنے 360 نہ چھڑیا جے۔ غور کرنا، دھیان کرنا، سونے نبی پتھر کھائی جا رہے نے، رب دی توحید سنائی جا رہے نے۔ اتنی اہمیت والا مسئلہ ہے کہ میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنے جسم مبارک تے پتھر کھانے برداشت کیتے، پر رب دی توحید دے اعلان وچ فرق نہیں ہون دیتا۔ اور شاید کہ مولانا حالی اسے بات دی ترجمانی کر گئے، فرماندے نے نبیوں نے توحید ہم کو سکھائی، جسم اپنا پتھروں سے زخمی کرا کر وہ کہتے تھے لوگوں کہو لا الہ خدا کے سوا کوئی داتا نہیں ہے، نبی کا ہے فرمان کرو عبادت خدا کی، در در پہ سر کو جھکانا نہیں ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام بھی ایہو پیغام دین دے گئے۔ آپ تو پہلے جن بھی انبیاء تشریف لے آئے، اللہ دے ہر نبی نے اپنی امت نو ایہو پیغام سنایا، اور الحمدللہ ثم الحمدللہ آج اس سرزمین تے آسمان دی نیلی چھت لے اور زمین دے فرش خاکی دے ہوتے ایک جماعت اہل حدیث اللہ دے فضل و رحمت دے نال جیڑا پیغام اللہ دے نبی دے گئے نے، اسی اسے پیغام نو لوگاں تک پہنچا رہے ہیں اور سنا رہے ہیں، اور انشاءاللہ الرحمن جب تک زندہ رہاں گے انبیاء دی اے دعوت لوگاں تک پہنچاندے رہاں گے انشاءاللہ الرحمن۔ میرے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے تے مکے دے نا مشرک کچھ سردار قسم دے لوگ آگئے تے آکے ایک سوال کر دینے، دھیان کرنا، آگے کہیں دینے اے محمد، سارے مل کے پڑھ لو صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک علیہ السلام دا نام گرامی آئے نا، ادب نال، احترام نال، محبت دے نال پڑھیا کرو صلی اللہ علیہ وسلم۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے آقا تشریف فرمانے، مکے دے مشرک آئے، آگے کہیں دینے اے محمد صلی اللہ علیہ وسلم، اسی کہنے 360 نے، تسی کہیں دے ہو اللہ کلا ہی ہے، تے ساڈا تواڈے کولوں سوال اے وے، مطالبہ اے وے، سانو ذرا اللہ دا تعارف کروا دیو، اللہ دی پہچان کروا دیو۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے ہجے نہ آن والے مشرکاں دے سوال دا جواب نہیں دیتا، آسمان تو جبریل قرآن لے کے آ جاندے نے، اللہ فرماندے نے قل هو اللہ احد
سونے مکے والے تانوں پوچھ دینے میری ذات دے بارے، انہاں کہہ دیو کل دا معنی ایوے کہہ دیو، انہاں دے سوال دا جواب دے دیو۔ اللہ جی کی کہنا ہے؟ فرمایا انہاں کہہ دیو هو اللہ احد، جس اللہ دے بارے پوچھ دیو او کلا ہے، وحدہ لا شریک ہے، نہ فرشتیاں وچوں کوئی او دا شریک، نہ جناں وچوں کوئی او دا شریک، نہ انبیاء دے وچوں کوئی او دا شریک، نہ جناب اولیاء دے وچوں کوئی او دا شریک، نہ او دی ذات نال کوئی شریک ہے، نہ او دیاں صفتاں اندر کوئی شریک ہے، نہ او دی عبادت اندر کوئی شریک ہے۔ سونے کہہ دیو کل هو اللہ احد، تے اے آندے نے سانو تعارف کروا دیو، انہاں نو دس دیو اللہ الصمد، ہے کلا ہے تے ہے بے نیاز ہے۔ بے نیاز دا معنی پتہ جے کی ہے؟ جدے ہوتے کسے دا پریشر نہ ہوئے، کسے دا دباؤ نہ ہوئے، کوئی جناب ٹیلی فون کر کے اپنے غلط مطالبے نہ منوا سکے، انہوں کہیں نے سمد، چاہے کیڑیاں دی مان لے چاہے نبیاں دی موڑ دے، انہوں کہیں دے السمد، بے نیاز۔ کیڑی دعا کر رہی سی، اللہ نے سن کے میہ پا دیتا۔ نوح علیہ السلام دعا کر رہے نے، یا اللہ میرا بیٹا میری آنکھاں دے سامنے غرق ہو رہا ہے، فرمایا میرے نبی نو اے میں مننی، اے نہیں مننی۔ اللہ الصمد، بے نیاز، اپنی مرضیاں والا، انہوں کسے نال کوئی کم نہیں، ساری کائنات نو دے نال کم نے۔ اللہ الصمد، اے اللہ پاک دا تعارف ہے، اور قرآن پاک دی ایک آیت اے دی تفسیر کر رہی ہے۔ سپارہ 22واں اللہ دی ذات نے فرمایا، سنو اللہ دا قرآن، فرمایا یا ایوہ الناس انتم الفقراء الی اللہ واللہ هو الغنی الحمید۔ فرمایا ساری دنیا دے لوگو تسی سارے محتاج ہو، تسی سارے فقیر ہو، الاللہ ایک اللہ دے، واللہ هو الغنی الحمید، تسی سارے فقیر ہو، اللہ کلا ہی غنی بادشاہ ہے، سارے فقیر۔ اللہ دا قرآن کہہ رہے ہیں انبیاء بھی اللہ دے فقیر، تے بولو اولیاء بھی اللہ دے فقیر۔ تے اسی کی دعوت دینے ہاں کہ لوگوں جڑے آپ فقیر نے انہاں تو نہ منگو، جس داتا کولو او منگ دے رہے نے اس خالق دے کولو منگو۔ اللہ دا قرآن مسئلہ وضاحت نہ بیان کر رہا ہے۔ اگے فرمایا لم یلد ولم یولد، اللہ پاک دا تعارف ہو رہا ہے، اللہ دی اولاد بھی کوئی نہیں تے ماں باپ بھی کوئی نہیں۔ یہودیاں تے عیسائیاں دا عقیدہ اللہ نے قرآن اندر بیان کیتا ہے، سپارہ 10واں اور سورہ توبہ دے اندر فرمایا وقالت الیہود عزیر ابن اللہ وقالت النصارى المسیح ابن اللہ۔ یہودیاں دا عقیدہ وے عزیر علیہ السلام اللہ دے بیٹے نے، عیسائیاں دا عقیدہ وے عیسیٰ علیہ السلام اللہ دے بیٹے نے۔ مکے دے مشرک اے عقیدہ رکھ دینے فرشتے اللہ پاک دیاں بیٹیاں نے۔ اللہ دی ذات نے ساریاں دے عقیدے نو رد کر دیتا اور مسئلہ حق واضح کر دیتا۔ فرمایا لم یلد ولم یولد، سونیا ساری کائنات دے لوگاں نو کہہ دیو نہ عزیر علیہ السلام اللہ دے بیٹے نے، نہ عیسیٰ علیہ السلام اللہ دے بیٹے نے، نہ فرشتے اللہ پاک دیاں بیٹیاں نے۔ لم یلد ولم یولد، اللہ دے وچوں بھی کوئی نہیں تے اللہ کسے دے وچوں بھی نہیں۔ ناراض نہ ہونا، اللہ دا قرآن مسئلہ واضح کر
رہا ہے، نہ اللہ دے نور وچوں کوئی نور ہے، نہ اللہ دی اولاد ہے، نہ اللہ دے ماں باپ نے۔ وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ، فرمایا او وحدہ لا شریک ہے، او دے برابر او دا ہمسر کوئی نہیں۔ اور اللہ دے قرآن نے ایک اور جگہ تے مسئلہ توحید کس طرح بیان کیتا سنیے، 27واں سپارہ سورۃ الحدید، فرمایا هو الاول والآخر، هو الاول والآخر والظاہر والباطن وهو بكل شيء علیم۔ فرمایا جدوں کچھ نہیں سی نا ادوں بھی ایک اللہ دی ذات ہے سی، جدوں کچھ نہیں ہوئے گا ادوں بھی اللہ دی ذات ہوئے گی۔ جبریل آئے، قرآن سنایا، چلے گئے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے صحابہ نو قرآن سنایا تے آپ دے صحابہ وچوں نا ایک آپ دے بڑے لاڈلے اور پیارے جے صحابی نے جنہ دا نام ہے حضرت بلال رضی اللہ تعالی عنہ۔ انہاں جدوں سنیا نا کہ اللہ نے قرآن اندر فرمایا ہے احد، اللہ ایک کے، انہاں نو اس قرآن دی آیت نال جویں نا پیار ہو گیا۔ ہر ویلے ان کی آندے نے احد احد، تے امیہ بے ایمان سڑدا ہے، ناراض ہوندا ہے، آندا ہے بلال نہ انجا کھیا کر، مینوں بڑی تکلیف ہوندی ہے۔ فرماندے نے امیہ تینوں تکلیف ہوندی ہے تے پئی ہووے میں آہد آہد کہن تو بعد ہونا، آہد آہد کئی سے آ رہے نے، آندہ اچھا میں تیرا کر لینا کوئی بندوبست۔ اس امیہ بے ایمان نے سیدنا بلال رضی اللہ تعالی عنہ دے گل پاک دے اندر رسی بن کے نا مکے دے مشرکاں نو نوجوان لڑکیاں نو پھڑا دیتی۔ رحمت للعالمین سیرت ابن ہشام الرحیق المختوم اور دیگر تفسیر اور تاریخ دیاں کتاباں اندر لکھے ہے، او مکے دے مشرک نا رسی تو پھڑ کے میرے پیارے بلال نو کھچ دینے، زمین تے گر کے کسیٹ دینے، گردن دے اندر رسی دے نشان پہ گئے، جسم نکیلے پتھراں نال زخمی ہو گیا، ایک کسیٹی جا رہے نے، میرے نبی دا مؤذن آہد آہد کئی جا رہے ہیں۔ اللہ احمدہ ایمان نصیب فرما دے۔ میں تے اتھوں تک پڑھے ہے، ایک دن گرمیاں دا موسم دوپہر دا وقت ہے، اس بے ایمان امیہ نے میرے نبی دے بلال نو کمیز اتار کے گرم نکیلے پتھراں تے لٹا دیتا ہے، سینے دے اتے ایک بڑی وزنی چٹان رکھ دیتی ہے۔ سیدنا بلال ہل نہیں سکدے، حرکت نہیں کر سکدے، چٹان اپنے اتوں پیچھے نہیں ہٹا سکدے، اٹھ نہیں سکدے، تے اے بے ایمان امیہ کول بہ کے آندا ہے بلال میں تینوں اونی دیر تک نہیں اٹھانا، اونی دیر تک میں تیرے سینے تو چٹان نہیں چکنی جب تک اپنے الہ دا انکار نہ کر دے میں، ساڑھے لات عزہ دی عبادت دا اعلان نہ کر دے میں۔ سنو ذرا کنجا دے باسیو کیسے حالات نے، سینے دے اتے ایک وزنی چٹانے، نیچے نکیلے گرم پتھر نے، میرے نبی دا مؤذن ان حالات اندر بھی کہہ رہا ہے احد احد۔ امیہ میری جان تے جا سکتی ہے، میرا ایمان نہیں جا سکتا۔ لوگ آندے نے چٹانہ اندر بڑی مضبوطی ہے، یہ بات بالکل ٹھیک ہے، لیکن غور دے نال سن لو میرا پیغام۔ سیدنا بلال رضی اللہ تعالی عنہ دے سینے دے اتے چٹان ہے اور سینے دے اندر ایمان ہے، قسم ہے پیدا کرنے والی ذات دی، سینے دے پئی چٹان اونی مضبوط نہیں جنہ سینے دے اندر ایمان مضبوط ہے۔ بابا جی سمسام رحمت اللہ علیہ تڑپ گئے، فرمان دینے کہندہ امیہ تینوں مل لی آیا میں
بیٹھے نکمے تائیں اناج کھوایا میں ہو گیا اے مومن اج پتہ پایا میں حضرت بلال اگوں احد پکار دا نام محمد والا پڑھ لو صلی اللہ علیہ وسلم نام محمد والا کال جے ٹھار دا اور سیدنا بلال کیسا پیارا جواب دیندے نے فرماندے نے سن لے امیہ پوج پوج بت ساری میں عمر لنگا لئی رب تو بیگانے ہو کے عمر گنوا لئی شکر خدا دا دولت میں وحدت دی پا لئی اہل حدیثو تسی بھی اللہ دا شکریہ ادا کریا کرو اس مالک دا احسان ہے او دی رحمت ہے او دی عنایت ہے کہ انہیں سانو عقیدہ توحید عطا فرما دیتا ہے فرمان دینے شکر خدا دا دولت میں وحدت دی پا لئی پڑھ لے آئی دلوں کلمان میں احمد سردار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم ہن حالات کیسے بن گئے فرمان دینے ہن ریت تے پتھراں اتے او پھرن کسیٹ دے جسم اتے داغ پہ گئے جویں پھل نے چھینٹ دے درد مند ویکھ کر اکھیاں میٹ دے پر ترس نہ کھاوے ہرگز او ٹولا کفار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم فرمایا کل هو اللہ احد اللہ ذات دے اعتبار نال وی وحدہ لا شریک تے عبادت دے لائق وی کلا ہی ہے ہر نمازی نماز کہندا ہے نا ایاک نعبد و ایاک نستعین اے ہر نمازی نماز اللہ نال وعدہ کردا ہے ایاک خاص تیری ہی نعبد ہم عبادت کرتے ہیں و ایاک اور خاص تجھ ہی سے نستعین ہم مدد مانگتے ہیں اللہ سب نو اس وعدے تے قائم فرما دے اللہ تیری ہی عبادت کرنے ہیں تیرے کولو ہی مدد مانگنے ہیں تے ہون جناب قیام تو بعد رکوع چلا گیا رکوع تو بعد سجدے گیا 2 رکعتاں پڑھ کے یا 3 مغرب دیاں پڑھ کے یا 4 عشاء دیاں پڑھ کے تے ہون بہ گیا التحیات ہون کی آندا ہے التحیات للہ التحیات للہ والصلوات والطیبات اللہ میریاں جسمانی عبادات تیرے واسطے میریاں مالی عبادات تیرے واسطے میریاں زبانی عبادات تیرے واسطے عبادت دیاں 3 قسماں نے جسمانی زبانی اور مالی جسم دے نال بندہ قیام کردا ہے رکوع کردا ہے سجدہ کردا ہے بیت اللہ دے طواف کردا ہے یا رمضان دے اندر مسجد دے اندر اعتکاف کردا ہے اے جسمانی عبادات نے اور زبان دے نال ذکر و اذکار وظیفہ اور دعا کرنا اے زبانی عبادت ہے اور نظر و نیاز صدقہ خیرات اور قربانی کرنا اور زکوٰۃ دینا اے مالی عبادت ہے بندہ نماز دے اندر وعدہ کردا ہے اللہ میریاں جسمانی عبادات بھی تیرے واسطے میریاں مالی عبادات بھی تیرے واسطے میری زبانی عبادات بھی تیرے واسطے ہر بندہ وعدہ کردا ہے اللہ دی ذات نے اپنے حبیب نو فرمایا سونیا تسی بھی کہہ دیو اللہ جی میں کی کہاں فرمایا کل ان صلاتی مانا وہی بندہ ہے کل ان صلاتی و نسکی و محیای و مماتی
लिल्लाहि रब्बिल आलमीन। सोनिया तुसी भी कह दो अल्लाह मेरी नमाज, मेरी कुर्बानी, मेरी जिंदगी, मेरा दुनिया तो जाना सब कुछ तेरे वास्ते। एक अल्लाह के नबी दुनिया तो जा रहे ने, जनाब याकूब अलैहिस्सलाम, अल्लाह ने 12 बेटे अता फरमाए, आखिरी वेला है उन्होंने कोल बिठा लिया। अल्लाह का कुरान सिपारा पहला अल्लाह की ज़ात ने उस मंजर को बयान फरमाया। याकूब अलैहिस्सलाम दुनिया तो जा रहे ने ते एक फिक्र है, एक दर्द है, अपने बेटियां के सामने उसका इजहार करते हैं। आंदे ने मा ताबुदून मिन बादी, और मेरे बेटियो मैं दुनिया छोड़ के जा रहा, तुहाडियां मेरियां जुदाइयां पैन वालियां ने, दसो मेरे बाद इबादत किदी करोगे? ते नबी दे बेटे कहंदे ने कालू नाबुदु इलाहा का व इलाहा आबाई का इब्राहीम व इस्माईला व इसहाक इलाहम वाहिदा। सुन लो कुरान पे अपने कलेजे ठार लो, इलाहम वाहिदा, ठंड नहीं पै गई सीने, इलाहा वाहिदा। गुजरा वाला तो मैं तुहानू ये पैगाम देने वास्ते आया, इलाहा वाहिदा। आंदे ने अब्बा जी टेंशन नहीं लेनी, परेशान नहीं होना, फिक्र ना करे आजे अब्बा जी, बेफिक्र हो जाओ, असी उसे इलाह दी पूजा करांगे जिदी तुसी करदे हो, तुहाडे बाप दादा ते जनाब इब्राहीम अलैहिस्सलाम करदे रहे। ते आंदे ने बेटियो दसो ओ इलाह किन्ने ने? आंदे ने इलाहा वाहिदा। अब्बा जी ओ बहुते नहीं, ओ ते कल्ला ही है, व नहनु लहू मुस्लिमून, असी कल्ले रब नू पूजांगे। मक्के दे मुशरिक एक दफा फिर आ गए, हुण आगे की आंदे ने? आंदे ने जनाब तुसां क्या है? अल्लाह एक है, असी कहने 360 ने, इख्तिलाफ हो गया है, झगड़ा पै गया है, दिल दूर हो गए ने, ते आओ सुलह ना कर लईए। मेरे आका ते इख्तिलाफ नू पसंद ही नहीं करते सन, आप ते पैगाम ही सुलह दा लैके आए, इख्तिलाफ ते इन्हां आप ही बनाया ना अपनी हट दरमी की वजह तो। आप फरमाते ने ठीक है सुलह होनी चाहिए, सुलह च खैर है। आंदे ने इंज करने आ, 1 साल असी तुहाडे रब की पूजा करांगे ते दूसरे साल तुसां साढ़े 360 की पूजा करनी है, सुलह हो जाएगी, इख्तिलाफ मुक जाएगा। ते मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ते जिबरील कुरान लेके आ गए, फरमाया कुल या अय्युहल काफिरून, सोनिया इन्हां काफरां नू कह दियो ला आबुदु, सुनो अल्लाह दा कुरान, ला आबुदु नहीं मैं इबादत करांगा, ला आबुदु मा ताबुदून, जिन्हां दी तुसी पूजा करदे हो मैं उन्हां दी करनी। और मक्के वाले साल ते बड़ी दूर दी गल है, साल दे अंदर ते 12 महीने ने, एक महीने अंदर 30 दिन ने, एक दिन अंदर 24 घंटे ने, एक घंटे अंदर 60 मिनट ने, एक मिनट अंदर 60 सेकंड ने। फरमाया इन्हां नूं कह दियो ला आबुदु, मैं इन्हां दी 1 सेकंड वास्ते भी इबादत करन लई तैयार नहीं, अज तक कीती भी नहीं ते करनी भी नहीं। मेरा साफ ऐलान है, लकुम दीनुकुम वलिय दीन, जाओ तुहानू तुहाडा दीन मुबारक, सानू साडा दीन मुबारक। इबादत दे लायक कौन है? अल्लाह, क्योंकि अल्लाह साडा खालिक है। सानू बनाने वाला कौन है? शीशे के सामने खलो के हर बंदा बड़ा खुश होंदा है कि अल्लाह ने मैनू कितना खूबसूरत बनाया है, मेरे होंठ कैसे ने, मेरा नक कैसा है, मेरे चेहरे का रंग कितना वाइट है,
میری جناب شاخ چہرے دی کنی خوبصورت ہے. ہر بندہ خوش ہوندا ہے اللہ نے انسان نو بنایا ہی سونا ہے تے صرف اس بات تے نہیں خوش ہونا چاہیے کہ میں بڑا خوبصورت ہاں, اس مالک دا شکریہ ادا بھی کرنا چاہیے جن نے یہ تصویر بنائی ہے. مولانا سید الفضل رحمت اللہ علیہ ترجمانی کر کے فرماندے نے شکل تیری سونی بنائی تے اللہ, جے تندرستی تینو عطائی تے اللہ, نعمتاں دیوے ہزاراں تے اللہ, سنے تیریاں جے پکاراں تے اللہ, بطن ماں دے اندر بھی مہمانی تیری, کنے دس کیتی نگہبانی تیری, کنے اوتھے تینوں رزق سی پچایا, ہنیریوں باہر سلامت لی آیا, او کدے فضل دے نال دس جیندہ رہیوں, جدوں دند نہیں سی تے دودھ پیندہ رہیوں, کنے تینوں رڑنا تے ترنا عطایا, کنے تینوں بولن دا ول سی سکھایا, کنے تینوں چھوٹے تو وڈا بنایا, تو احسان او دے دا کی مل پایا. اور ایسی ایسی بہترین نعمتاں اللہ نے سانو ہزاراں عطا کیتیاں نے, اسی دھیان نہیں کردے. غور کریا جے فرماندے نے قدرتوں جے ہو جائے ایک اکھ کانی, اکٹھی ہو کے آ جائے ولیاں دی ڈانی, سارا زور لاون اکیلا اکیلا, کدی بن سکے نا ایک اکھ دا ڈیلا, نقلی اکھ جے کوئی بناوی دے گا, او دے نال کچھ بھی نظر نہیں پوے گا, بناون والا پھر بھی قیمت لوے گا, تو احسان او دے دا کی مل پایا, جن نے تینوں مفت وچ سب کچھ عطایا, ایاک نعبد و ایاک نستعین. عبادت دے لائق کون ہے؟ ذات دے اندر بھی وحدہ لا شریک, عبادت دے لائق بھی وحدہ لا شریک, تے صفتہ اندر بھی مشکل کشا, حاجت روا, داتا, گنج بخش, غوث اعظم, یہ ساریاں صفتاں میرے اللہ دیاں نے. اللہ جی میں اپنی ذات اندر وحدہ لا شریک ہے, اے میں اپنی صفتاں اندر بھی وحدہ لا شریک ہے. قرآن پاک نے بیان کیتا ہے, فرمایا هو اللہ الذی لا الہ الا هو عالم الغیب. عالم الغیب کون ہے؟ اللہ تو سوا کوئی عالم الغیب نہیں. آگے فرمایا هو اللہ الخالق البارئ المصور, لہ الاسماء الحسنى, یسبح لہ ما فی السماوات والارض, وہو العزیز الحکیم. فرمایا خالق بھی اللہ ہے, مصور بھی اللہ ہے. تصویرہ بنانے والا کون ہے؟ دیکھ لو سونیاں تصویرہ نے پر ایک دوجے نال مل دی, اے بھی اللہ دا بہت بڑا احسان جے. اگر تصویرہ رلدیاں مل دیاں ہوندیاں نے اکو جہیاں تے گڑبڑ ہو جانی سی, نظام خراب ہو جانا سی. پتہ کیویں؟ مسیتوں جُتی کسی نے چکنی سی تے تھانے کوٹ کسی دوجے نو پی جانی سی. سچی بات ہے, اگر تصویرہ ایکو جہیاں ہوندیاں نا کام خراب ہو جانا سی. نہ چور دا پتہ لگدا, نہ ساتھ دا پتہ لگدا. اللہ دی ذات نے تصویرہ بنائیاں سونیاں پر علیحدہ علیحدہ وکھو وکھ پہچان ہو جائے, پتہ لگ جائے کنے جرم کیتا ہے, سزا کنوں ملنی ہے. اے مالک دا بہت بڑا احسان ہے الحمدللہ. لو آخر تے بات سن لو تے اپنا ٹائم ہی مکمل ہو رہا ہے, بعد نو سمیٹیے. فرمان دینے وکھو وکھ شکلاں دنیا, رنگ رنگ دی
ساری مخلوق اللہ کولوں منگدی کلا ہی رکھا او سارے جگ دا سارا ہی کمال ساڈے سونے رب دا ہن میں پتہ کرنا ہے کہ تانوں سارے جملے دی سمجھ بھی آئی ہے کہ نہیں سارا ہی کمال ساڈے سونے رب دا اپنی قدرت نال اللہ نقشے کٹے نے ایک ہی ٹہنی اتے پھل میٹھے کھٹے نے حالاں سارے بوٹیاں نو پانی ایکو لگدا سارا ہی کمال ساڈے سونے رب دا اے چلن لئی پیر اللہ سونے نے عطائے نے کئی جانور بغیر پیراں تو بنائے نے سپ ویکھو بن پیری کیویں نسدا سارا ہی کمال ساڈے سونے رب دا کسے جگہ اتے اللہ دھوپ لائیے کسے جگہ اتے اللہ بارش برسائیے تے کتے پیا بدل ایویں خالی گجدا سارا ہی کمال ساڈے سونے رب دا زندہ وچوں ویکھو کیویں مردے نو بناندا اے مردے وچوں ویکھو کیویں زندہ نو بناندا اے تے آنڈے وچوں ویکھو کیویں چوچا کڈدا سارا ہی کمال ساڈے سونے رب دا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد اس صورت نال پیار پالو آپ نے فرمایا جڑا رات نو سون لگیا اے ایک دفعہ پڑھ لوے اللہ 10 سپاریاں دی تلاوت دا ثواب عطا کر دیندے ایک صحابی نے کیا بخاری شریف دی حدیث انی احب هذه السورہ سونے منو اس سورت نال بڑا پیار ہے تو آپ نے فرمایا ان حبک ایاہ ادخلک الجنہ اے دی محبت اینو رب دی جنت چ لے جائے گی ایک صحابی نے کیا حضور اے نال منو بڑا پیار ہے فرمایا انہوں اطلاع دے دیو ادھے اللہ بھی پیار کر دینے جڑا اس صورت نال پیار کردا ہے اللہ سانو اس صورت دی محبت نصیب فرمائے جو اے دے بیان ہے اللہ سانو او دے مطابق اپنا عقیدہ بنان دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین